کون علی المرتضی جنہاں دے بارے نبیان دے تاجدار نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها لوگوں میں علم دا شہر علی اس دا دروازہ ہے کون علی المرتضی غدیر خم دے موقع دے میرے پاک نبی علیہ السلام نے جدو اپنے 1.25 لاکھ صحابہ نو جمع کیتا فرمایا اے میرے صحابہ سنو بے شک اللہ میرا مولا ہے میں ہر مومن دا مولا وا اور سنو من کنت مولا ہو فہذا علی مولا او لوگو جس دا میں مولا وا اس دا علی مولا علی دی صدا ذرا ہاتھ چاہتے آنی چاہی دیئے کیونکہ اور ہاتھ چاہیے نہ چاہیے کوئی گل نہیں اتھے علی علی تے ہاتھ چاہنا میرے پاک نبی دی سنت ہے میرے پاک نبی نے 1.25 لاکھ صحابہ دے مجمع دے اندر جدو اے اعلان فرمایا سی من کنت مولا ہو فہذا علی مولا میرے پاک نبی دے بھی ہاتھ بلند سر جناب علی المرتضی دا بھی ہاتھ بلند کیتا سی اور ذرا سید لال بادشاہ سرکار دے دربار کے نزدیک بیٹھنا لے ہو آپ کی اس دی تقریب دے اندر بیٹھنا لے ہو ذرا تسیمی رب دی عبادت کر لو سنت مصطفیٰ دے عمل کر لو حد چاہ کے پڑھو کریم رب دے کریم جانی سب تو پیارا علی علی اللہ اکبر میرے پاک نبی دے دیوانو ایک منٹ اللہ اکبر ذرا او ویلا بھی تے یاد کرو نا جدو میرے پاک نبی علیہ السلام نے مہاجرین اور انصار دے درمیان بھائی چارہ قائم کر لیا ایک مہاجر دا ہاتھ ایک انصار دے ہاتھ دے اندر دے دیتا جناب علی المرتضی دے اکھاں چوانسو آ گئے جناب علی المرتضی رو رہے نے میرے پاک نبی نے فرمایا او علی تو روندہ کیوں ہے تیری اکھاں چوانسو کیوں آ رہے نے میرے پاک نبی نے جدو پوچھیا جناب علی المرتضی عرض کرتے رہے یا رسول اللہ یا حبیب اللہ آپ نے مہاجرین اور انصار دے درمیان بھائی چارہ قائم کر دیتا ہے ایک مہاجر نو دوسرے انصار دا بھائی بنا دیتا ہے لیکن میں نو کسی دا بھائی نہیں بنایا میرے پاک نبی دا جواب سننا میرے آقا نے علی المرتضی نو سینے دے نال لایا فرمایا یا علیو انت اخی فی الدنیا والآخرہ اے علی تو دنیا دے اندر بھی میرا بھائی ہے آخرت دے اندر بھی